السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، سوہنا جیہا نام دسو۔ جی، کی حال ہے جناب، ٹھیک ٹھاک ہو؟ اپنا نام دسو۔ جی، راشد قادری گل کر رہیا۔ اچھا جی، قادری صاحب، ڈر لگدا؟ دیکھو جی، گل ایہہ گناہ دی گل ہو رہی سی۔ نہیں، جو میں پچھ رہیا صرف اونا کو دسی جانا، پلیز۔ جی، جی، بالکل، ڈر تے 24 گھنٹے رب سوہنے دا۔ اوہ کاہدے لئی؟ جی، اللہ پاک دا خوف تے رکھنا چاہیدا۔ کیوں؟ وائی؟ کاہدا خوف؟ کس گل توں؟ دیکھو جی، اللہ دے رجوع قیامت والے دن پیش ہونا۔ اوہو، تے قیامت ہن کیوں ڈرن ڈئے جے؟ اوہدی وجہ دسو ڈرن دی۔ دیکھو جی، ہن دا ڈراوا شروع ہووے گا تے تاں ہی کم ہونا۔ کیوں ڈردے کیوں جے؟ اوہ تے پیار کرن والا، اوہ تے کہندا میں 70 ماواں جنا پیار کرنا، تہانوں کانبا کاہدا چھڑیا ہوندا؟ دیکھو جی، ایسے ہی گل دا نا جی۔ کانبا تے ایسے گل دا سرکار ہیگا نا، دیکھو نا، پل پل تے ساڈیاں غلطیاں نیں، پل پل تے ساڈیاں۔ تے اوہ اوہناں نوں ٹھیک کردے ہو؟ بالکل کرنا ہے جی، انشاءاللہ۔ نہیں، کرنا نہیں۔ اگر ویکھو، تسی کہندے انشاءاللہ جے اللہ نے چاہیا تے، اللہ تے نہیں چاہندا تسی غلطیاں کرو۔ جی بالکل، ہاں جی۔ انشاءاللہ دا مطلب کی ہوندا جے اللہ نے چاہیا تے؟ بالکل حضور، بالکل، بالکل، اس طرح ہی گل ہے جی۔ تے کی اللہ چاہندا تسی غلطیاں کرو؟ جی بالکل حضور، اس طرح ہی۔ چاہندا ہے؟ نہیں جی نہیں، رب تے نہیں نا چاہندا نا جی فیر؟ سانوں غلطی۔ فیر؟ بالکل اس طرح ہی حضور۔ تے حضور، حضور تہاڈی مہربانی، نہ کریا کرو انج۔ جی بالکل حضور۔ ہاں، ٹھیک ہے حضور، رب راکھا حضور۔